سارے آثار ہو سن مائی باپ نہیں کرسی نہ قدر کوئی بے ادب بچے پیداوار ہو سن نہ احترام نہ شرم و عیار ایسی بے حیائی نے گرم بازار ہو سن کم ظرفی یا روح چا پہنچ جاسی نہ علاقہ عہدے دار ہو سن عورت گھر اندر حکمران ہو سن مرد عورتاں نے تابے دار ہو سن خود غرضی بد باطنی پھیل جاسی مال جمع کر دے مالدار ہو سن خصلت نیکی دی رہسی نہ مول کے درے برے کام نے سارے فنکار ہو سن اسی اتنا گناواں دا بول بالا تے گناہ کر دے نیکوکار ہو سن جنہ پر تسیں توقع ہی نہیں اے امام مسجد تکی کے یہ جی شخصیتاں تساں سن سو جلات کرنا ہی پہ کرنا ہی آتھا لاسو بھائی یارا امام مسجد سا تو سیا کام کیتا اسی اتنا گناواں دا بول بالا تے گناہ کر دے نیکوکار ہو سن لوکی عزتاں وچ سن نال خوشیاں سرے عام دے بے وقار ہو سن اسی قلت اناج تے قحط سالی مارے بھوک نے لوگ لاچار ہو سن تنگ دستی وچ مار سن لوگ ڈاکے اتے ڈاکواں نے ڈاکا مار ہو سن جانوراں دی کٹ تعداد ہو سی ظاہر سپ ٹھوئے خون خار ہو سن مرضاں پھیل جا سن طرح طرح دیاں پھسے مشکلاں وچ دنیا دار ہو سن جڑی آجالت ہر شخص لقمان زمان بنسی اوش مند پھر دے بے مہار ہو سن جگہ جگہ اسی مسجد خوبصورت لیکن کٹ عبادت گزار ہو سن رہسی قدر علماء فقراء دینا عادت دے گھروں دے زارو زار ہو سن بد پریزیدہ عالم اس طرح اسی گلے کوب دے یاران یار ہو سن اگ برسے گی فلکو زمین اتے ابل ابل شولے نمودار ہو سن دنیا دار بدعمل محفوظ جڑے ہو وانگ کتے آنکھاں دے مردار ہو سن سرکار اے سارے نبی قیامت نیاں نشانیاں دسیاں حدیث نے جی حدیث مشکات وچ موجود نے جناب ہیں جی کیا بات بلے